خلافت حق جاریہ مستان عالیہ نوریہ فخریہ بدریہ سراجیہ کوٹ چاندنا شریف زندہ باد۔ دوستانی دی وقار، برائے مہربانی یہ خلا اور ادھر ادھر بیٹھنے سے بہتر ہے کہ آپ حضرات قریب قریب آ جائیں اور یہ خلا ختم کر دیں تاکہ محفل کا ایک ذوق دوبالہ ہو جائے۔ آگے آگے تشریف لیں حضرت، آ جائیں آگے آگے تشریف لیں اور یہ خالی جگہ پور کر دیں برائے مہربانی۔ دوستانی دی وقار، جو حضرات باہر پھر رہے ہیں ابھی پیر بھائی حضرات نظیر حضرت علامہ مولانا مفتی اعظم بخر حضرت قبلہ مفتی غلام سرور دامت برکاتم العالیہ آپ تشریف لے آئے ہیں، آپ کا خصوصی خطاب ہے۔ میں آپ کی بارہ میں خطاب کے ملتمس ہونے سے پہلے آپ حضرات کے لیے ملتمس ہوں گا کہ باواز بلند زور کا نعرہ لگائیں تاکہ حضرت کو علم ہو آپ بیدار بیٹھے ہیں، کیونکہ یہ خاموشی ہمیں سمجھ نہیں آتی۔ قبلہ مشکل سے آپ کو فرما رہے ہیں محفل میں بیٹھا کریں تو سبحان اللہ کی صدائیں بلند رکھا کریں کہ نعرے تکبیر، نعرے تکبیر، نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت، نعرے رسالت، نعرے خلافت، نعرے غوثیہ دربار عالیہ نوریہ فخریہ بدریہ سراجیہ کوٹ چاندنا شریف پاکستان۔ خطیب اہل سنت، سرمایہ اہل سنت العالیہ، خطیب اعظم، التمس ہوں کہ آپ اپنے ملفوظات سے ہمارے کو اذان کو معطل فرمائیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ممبر پر بٹھا دیں، میں اپنی سہولت کی والسلام علی سید الانبیاء والمرسلین سبحان اللہ وعلی آلہ واصحابہ اجمعین سبحان اللہ۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدق اللہ العظیم، صدق رسول النبی الکریم، ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین۔ سبحان اللہ، والحمد للہ رب العالمین۔ سبحان اللہ، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ومن تکن برسول اللہ نصرتہ ان تلقاہ اللسط فی آجامہا تجمی۔ سبحان اللہ، والحبیب اللہی ترجا شفاعتہ لکل حول من الاحوال مقتحمی۔ سبحان اللہ، مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم فاق النبیین فی خلق وفی خلق ولم یدانوہ فی علم ولا کرم۔ سبحان اللہ، مولا یصلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم۔ مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم
ان اللہ ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما سبحان اللہ صلوات و سلام علیک یا سیدی یا رسول اللہ سلام علیک یا سیدی یا جد الحسن والحسین سبحان اللہ حضرات جس طرح سیکرٹری صاحب نے گزارش کی تھی کہ قریب بامن کے نال بزرگاں دا ارشاد دے طریقہ ہے حلقہ پڑھ لیندے سبحان اللہ سبحان اللہ جڑے پچھلے حضرات اگاں تشریف کی نولا تے ایک روحانیت زیادہ تھی سبحان اللہ سبحان اللہ جناب نو علم ہے کہ میں اس مقدس درگاہ دے کئی مرتبہ حاضر ہو چکا سبحان اللہ جتھاں تعلق ہوندے اور نسبت دی گل ہوندی اتھاں آونا بننا اے حضور علیہ السلام تے نبی پاک دے صحابہ دی سنت سبحان اللہ سبحان اللہ دوستو اور بزرگو اساں نبی پاک علیہ السلام کو سبحان اللہ گل میری توجہ سنائی جی جی حضور دے شہزادے کو نہیں ڈٹھا حسنین کریمین طیبین طاہرین کو نہیں ڈٹھا سبحان اللہ لیکن انہاں دی آل تے امجاد دے وچوں اساں انہیں لوگاں کو بیٹھے سبحان اللہ سبحان اللہ یہ ایک وڈی گل ہے ایک بڑا نقطہ ہے سبحان اللہ سبحان اللہ تو حال سارے حسن دیو شک و شبہ پائے سکتے اور کچھ ہو سکتے لیکن انہاں دی نسب دے وچ حضور دے نال سبحان اللہ بزرگ اور بھائیو میں تمہارے سامنے قرآن دی آیت پڑھی ہے اللہ تعالی فرمائیں گے کہ تساں پاک رسول دی عزت تے توقیر کرو سبحان اللہ سبحان اللہ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَسِيلًا عزت کرن بعد صبح تے شام دی نماز پڑھو تے عبادت کرو سبحان اللہ سبحان اللہ اے جڑے قرآن دے دو جملاں دے وچ تے ایک آیت دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی عزت تے تادیب دا درس جڑا ہے ایو درس انہا اولیاء دی جماعت ہے سبحان اللہ سبحان اللہ سبحان کتاباں دے وچے گل سن دے پائے جی جی سبحان اللہ ماشاءاللہ میری گل توجہ نال سنی کرو سبحان اللہ کتاباں دے وچ آندے کہ انبیاء دی تعظیم تے احترام تے اولیاء دی تعظیم تے احترام جیویں ہینے حیات تے زہری زندگی دے وچے
انہاں دے وصال تو بعد بھی اُبھر. سبحان اللہ سبحان اللہ. کوئی فرق نہیں. سبحان اللہ. نبی پاک علیہ السلام خود فرمائے سبحان اللہ کہ لا فرق بین موتی و حیاتی. آخنا سبحان اللہ سبحان اللہ. کہ ہن تسا چوی چوی ٹھاندے پے ہوئے. میں تا حضور دی حدیث پڑھی سبحان اللہ سبحان اللہ. کوئی توازن کرو سوچو. میں او چبلا پڑھے جن دے وچ شک نہیں ہو سکتا. سبحان اللہ ماشاءاللہ. اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا کہ لا فرق بین موتی و حیاتی. سبحان اللہ. فرمایا صحابہ ساری حیات تے وصال دے وچ فرق نہ سمجھا کر. سبحان اللہ سبحان اللہ. اساں حیات ہی حیات ہیں تے وصال تو بعد بھی حیات. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. عقیدہ ہے کہ جی ہاں ٹھیک ہے جی ہاں ماشاءاللہ سبحان اللہ. حیات ہی حیات ہے انہاں دا وصال بھی حیات. سبحان اللہ. علماء کرام کتابوں وچ لکھ دے کہ جس طرح انہاں جماعت احترام ادب فجوز اور برکت حاصل کرنا حیات دے وی چاہیے ممات تو بعد بھی. سبحان اللہ سبحان. انہیں میں حدیث پڑھی سبحان اللہ. سرکار نے فرمایا فرق نہ سمجھائے. سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ. اعلی حضرت عظیم البرکت فرمائے دین تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ. سبحان اللہ. میرے چشم عالم سے چھپ جانے والا. سبحان اللہ عاشق رسول پیغام دینا پائے. مولانا احمد رضا بریلی رحمت اللہ علیہ کہ دنیا لیو اللہ دے نبی سارے اکھاں دے کولوں چھپ گئے لیکن ہن حضور زندہ. سبحان اللہ سبحان اللہ. اللہ دے پاک نبی دی توجہات تے اولیاء دی توجہات انہاں دا فیض انہاں دی برکت سرکار دی نگاہ. سبحان اللہ. انہاں دی نگاہ جیویں حیات دی وچ چلی ممات تو بعد وی ہو. سبحان اللہ سبحان اللہ. ہن میں ایتھے ایک حوالہ پیش پیا کرنا نوٹ کرے. سبحان اللہ. توجہ ہے جی ہاں ماشاءاللہ. علامہ شورانی نے لکھے کہ میرے استاد تے میرے پیر و مرشد شیخ احمد بدوی رحمت اللہ علیہ مصر دے وچ. سبحان اللہ سبحان اللہ. تے حضور دا عرس ہوندا اے ترے دن. سبحان اللہ. سرکار دا ذکر ہوندا اے. شیخ احمد بدوی رحمت اللہ علیہ دا مریداں دے ہن شاگرداں دے ہن علاقے والے دن تے ترائی دی وارا حضور دا ذکر ہوندا اے تے عرس. سبحان اللہ سبحان اللہ. اساں جویں بولندے ہیں نا تساں خوش تھیندے ہوئے تساں جڑے بول پے ہو سالا سینے چھڈا تھی. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. علامہ شورانی فرمیندے ہیں کہ میں ہر سال عرس دے وچ ویندا. سبحان اللہ. ایک سال آیا میرے گھر دی فوتگی ہو گئی
تو میں دو دیوارا پہلا نہ گیا ہوں اور سے آخری دیوار پہنچا سبحان اللہ میرے جڑے ساتھی ہیں تے پیر بھائی ہیں نا حضرت شیخ احمد بدوی دی مزار دے اوپر بیٹھے سبحان اللہ توجہ کرائے بھائی گل سنا جی جی سبحان اللہ انہاں جے میرے میں کو ڈٹھے کھڑے تھی گن میں کو ملے نے انہاں آکھے کہ اے شورانی کیوں دیر نہ لائے حضرت صاحب رحمت اللہ علیہ مزار دے وچوں اسا دے دیا سے کفن چا کے دے دے ہن تے پوچھ دے ہن کہ شورانی نہیں آیا سبحان اللہ سبحان اللہ یہ میں چھوٹی گل کی تھی سبحان اللہ اگے چا چا تے ڈھمی دے پاوے اے میں چھوٹی گل کی تھی سبحان اللہ سبحان اللہ فرمایا سبحان اللہ حضرت سے پوچھ دے ہن طبقات کبرا اٹھا کے دیکھوں تو ایک موجود ہے سبحان اللہ شورانی جی سبحان اللہ ٹھیک ہے نا آج واقعی دیبل جبہ بھی علامہ شورانی دیے طبقات کبرا بھی شورانی دیے انہاں دے وچ لکھ دین کہ میرے پیر بھائیاں میں کو آکھے کہ حضرت صاحب کفن چاہ کے دے تھر کل پوچھتے ہیں کہ شورانی نہیں آئے سبحان اللہ سبحان اللہ ایمان نہ دسو حضرت صاحب کو پتا ہے تھا تا پوچھتے سبحان اللہ سبحان اللہ اگر نہیں تا کیوں پوچھتے علامہ شورانی رحمت اللہ علیہ فرمیندن کہ میں اپنے دوستوں کو پیر بھائیاں کو آکھے یہ دسو کہ میرے نام دی حضرت کو خبر ہے سبحان اللہ ایک وہ اعتراض ہے جے رنگ بیلی کرن سبحان اللہ فرمایا میرے نام دی حضرت نو اطلاع ہے سبحان اللہ آنکھو چا سبحان اللہ سبحان اللہ پیر بھائیاں کے شورانی اتنا عالم تھی کہ کیجی گل پیا کرے سبحان اللہ حضرت صاحب فرمے دین کہ میرا مرید میرا شاگرد میری نسبت آلا میرے تعلق آلا جائے ویلے گھر تو چلتا ہے اوندا میں کو پتہ ہوندے اگر رستے دے وچ اوندا رومال بھی گم تھی وجہ تا فقیر او بھی گول کے سبحان اللہ ماشاءاللہ نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری مستان عالیہ کوٹ چاندہ شری زندہ باد حضرات انا مزارہ کو ایویں نہ سمجھو یہ منبع فیوض و برکت ہے سبحان اللہ سبحان اللہ ہر آمن والے بامن والے عقیدت والے طریقت والے فرمایا جی میں تسا جان دے پائے ہو حضور اے بھی جان دے پائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حدیث دے وچ آندے سیں علامہ تہاوی نے نور الازاد ایک شرائط تہاوی شرائط سبحان اللہ اون کتاب دے وچ موجود ہے ٹھیک ہے نا جی اور دوجہ حدیثاں دے وچ مسلم دے وچ موجود ہے کئی کتاباں دے وچ کہ جائے ویلے میت دے کول تساں دفنا کے ہٹ دے ہو نا یسمعو کرا نالہم جنہیں تساں پچھا ہٹ دے ہو تمہاری آواز تا اپنی جہتے تمہارے جتوں دی آواز بھی سن سبحان اللہ سبحان اللہ اے نا حدیث بے شک کرا نالہم کرا دا معنی آواز نال جتی نوا دی فرمایا تمہاری آواز تا اپنی جہتے تہاڈے پیراں دے وچ جڑی جُتی ہے قبر والا اون دی آواز وی سنو سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت رسول اللہ سبحان اللہ میں ہن اک
گل تھوڑے کو پوچھا دسے سو یہ تو عام میت کی گل ہے سبحان اللہ لفظ میت عام دی گل ہے اگر عام سن سکتے تو سید نور زمان نہیں سن سکتا سبحان اللہ فخر زمان نہیں سن سکتا سبحان اللہ بدر زمان نہیں سن سکتا سبحان اللہ راتو زمان نہیں سن سکتا سبحان اللہ عام سن سکتے مننا پسی تو خاص بھی سن سکتے نہیں سبحان اللہ حضرت ذی المحتشم اس واسطے اللہ فرمائے دے انہ دا احترام وہ ہے کتاباں دے وچ جڑا زندگی دے وچ انہاں دی عزت احترام ہے وصال تو بعد سبحان اللہ فرما خیال کرے متا بئی گل پے سمجھ نہ سوچا ہے وہ احترام ہے جڑا زندگی دے وچ ہے وصال تو بعد سبحان اللہ سبحان اللہ حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے یہ دین دے تھم ہے سبحان اللہ علماء صلحاء ولی اللہ پھر سید السادات سبحان اللہ فرمایا علم دے مرکز فشوز دے منبن برکت دی دعائیں سبحان اللہ اور انہ دی مزار جڑی ہے ان دا ذکر صالحین تنزل الرحمہ فرما جتھا انہ دا ذکر ہوئے اللہ فرمائے دے عام ذکر نہیں خاص ہو دے میں رحمت دے دروازے کھول دینا جڑے بیٹھے ہوندے جھولیا بھر کے سبحان اللہ تنزل الرحمہ تنزل الرحمہ ان دا ذکر صالحین تنزل الرحمہ جتھا انہاں دا ذکر ہوندے اللہ فرمائے دے میں رحمت دے دروازے کھول دینا جڑے بیٹھے ہوندے نا چادراں تے جھولیاں بھر کے سبحان اللہ سبحان اللہ اوئے جتھا ذکر ہووے تے اتنی برکت اے تے جڑے مدار دے وچ خود وچ پائے سبحان اللہ فینھا من تقبل کرو تو فرمایا تو سو انہاں دا احترام کرسو اللہ فرمائے دے تواری اپنے دل دی پاکی تے صفائی دی ضمانت اے جڑا انہاں دے مقدس مزار دی تعظیم کرے میں دلاں کو پاک بھی کر دینا تے صاف کر سبحان اللہ حضرت ذی المحتشم ہن گل سنائی سبحان اللہ امام بخاری رحمتہ اللہ علیہ نے حدیث دے وچ بیان کیتے میری گل سمجھ آندی پئی جی جی سبحان اللہ ہاتھ چاؤ ہاں دیکھو سبحان اللہ امام بخاری نے ایک حدیث بیان کی تھی باب التفسیر دی علماء بیٹھے باب التفسیر دی حدیث ہے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جائے ملے مسجد پاک دے وچ باندھے آئے نا تے حضور دے کول بچے آندے ہیں سبحان اللہ تے حضرت عبداللہ ابن عباس بھی آندے ہیں سبحان اللہ گل سنائے میرے لکھا ہے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عباس کو چاہ کے کیملے جھولی چب ہیں دے سبحان اللہ تو جیملے وڈے وڈے صحابہ آمین ہاتا حضرت عبداللہ ابن عباس کو سر کے تنال بہیں دے سبحان اللہ سبحان اللہ غور کریں دے پہ جی سبحان اللہ صحابہ رٹھے کہ انہیں کو کیوں سڑیں دے جھولی چپائیں دے پیار رہیں دے فدے شیخ شجوخ جڑے سبحان اللہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ جیسے کہ جائے والے آمین ہاں اللہ دے پاک نبی کھڑے ہو کے انہاں دا استقبال سبحان اللہ سارے ستین دنال حضرت ابو سید خدری دی جنت البقیع دے وچ مزار مبارک سبحان اللہ صحابہ نے آکھیا یار فاروق اعظم کو پوچھوں کہ انہاں کو کیوں سڑے ساڈے وی بچے
ساکو بھی گھروں آدھن کے تمہارے بچوں کو فاروق اعظم نہیں چاہتا، عبداللہ ابن عباس کو چاہتے، سبحان اللہ، چھولی چ بہیں دے جتھا بیاں بچہ کو نیاں وڈڈا ودے شیخان دے وچ انہاں کو سدے دے، سبحان اللہ، وجہ کیا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ انہاں فرمایا حضور عبداللہ ابن عباس کو سدے دے اچا نال بہیں دے اچا رضی اللہ تعالیٰ عنہما تے حضور جھولی چ پہن دے اچا سارے بھی بچے ہیں انہاں دے نال بھی مہربانی کر، سبحان اللہ، سبحان اللہ، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ چپ ہو گئے، آپ نے فرمایا کل تسو یا وائے تے بچہ کو کھینا، سبحان اللہ، کل بیٹھک لگ گئی بہ گئے جی میں بیٹھے ہو ہلکا پڑا، سبحان اللہ، دربار لگ گئے، سبحان اللہ، حدیث دے وچ میں اپنی گل نہ پیا کریں دا حدیث ہی، سبحان اللہ، حدیث قرآن دا واز بڑا مشکل ہوں، سبحان اللہ، چٹکلے سنانا سوکھے قرآن تے حدیث پڑھنا آؤ، سبحان اللہ، دربار لگ گئے شیوخ صحابہ آ گئے بہ گئے آپ صحابہ بھی ہیں تے بچے بھی دا، سبحان اللہ، فاروق اعظم رضی اللہ تعالی فرمائے اے حضور دے یارو میرے بھائیو، سبحان اللہ، میرے مددگار تے معاملو، سبحان اللہ، میں کوئی دسو سورت نصر دا شان نزول کیا ہے، سبحان اللہ، دسے دے وے توجہ ہے، جی جی، وقام بعضهم، حدیث دے لگ، سبحان اللہ، وقال بعضهم، بعضا نے آکے حضور کہ نحمد ونستغفر، سبحان اللہ، انہاں شان نزول ہے کہ سورت نصر خبر دے دیے جے ویلے دین مکمل تھی ونے تے اللہ دی حمد کرو تے استغفار چاہو اللہ دے، سبحان اللہ، سبحان اللہ، فاروق اعظم رضی اللہ تعالی عنہ چپ ہو گئے، فرمایا پاس کوئی بیا دسیں دے وے، سبحان اللہ، آپ فرمائے بس کے کوئی بیا ہی نہ سین دے، سبحان اللہ، چپ ہو گئے صحابہ، آپ نے فرمایا اے عبداللہ، سبحان اللہ، اے عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، فرمایا بیٹا تو دا سیدھا شان نزول کیا ہے، سبحان اللہ، عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ فرمائندن لا حضور جرا انہا دسے او نہیں، سبحان اللہ، میں حضور جرا انہا شان نزول دسے او نہیں، ہوا عجل النبی صلی اللہ علیہ وسلم، اے امیر المومنین، سبحان اللہ، اللہ دی قسم جہاں دست قدرت میں عبداللہ ابن عباس دی جان ہے، اے سورت جڑا شیوخ فرمائے اے نہیں شان نزول، اے شان نزول ہے کہ اے سورت میرے مصطفیٰ دے وصال دی خبر دے، سبحان اللہ، سبحان اللہ، کہ جہاں میرے دین مکمل تھی، ٹھیک ہے نا جی، جی جی، افواجات دین دے وچ فوجاں تے فوجاں داخل تھی ونجن، تو اس ویلے اللہ دی شان ہے اللہ اکبر، سبحان اللہ، اللہ دی شان ہے کہ اللہ اپنے نبی کو اپنے کول سر گھندے اٹھا گھندے بلا، سبحان اللہ، سبحان اللہ، فاروق اعظم دے اکھاں دے وچ آنسو آ گئے، سبحان اللہ، فرمایا میرے یارو میں کوئی کو تہارے بچے نالو چنگا تا نہ سمجھے، سبحان وجہ اے ہے اے علم دا پہاڑے
فیض کی چوٹی ہے، برکت کی نشانی ہے۔ اس وقت جڑا تسانی میں جان دے اے جان دے، اس وقت نان بھی بہن دے تے جھولی چ۔ سبحان اللہ، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیر، نعرہ حیدری، یا علی۔ او لوگ ہیں جڑے تین دہ کام کرتے ہیں۔ سبحان اللہ، آج کل سب کو سیٹ ہی کوئی نہیں دیتا۔ اللہ اکبر، سبحان اللہ، کیا شان ہے ان لوگوں دی کہ دین دا قدر کرے۔ فرمایا عبدالرحمن ابن عوف تیری شان پر حق ہے، میں منے دا اے ابو دعید خدری تیری بڑی شان ہے۔ سبحان اللہ، فرمایا عثمان تیری بڑی شان ہے، اے خالد بن ولید تو سیف من سیوف اللہ ہے۔ سبحان اللہ، اے ابو ہریرہ تو نبی پاک دا غلام ہے بے شک، لیکن عبداللہ عباس کو لے گا جرا نشان نزول تو سانی بے جان دے اللہ نے کو عطا۔ سبحان اللہ، حضرت عزیز محتشم، اے لوگو، سبحان اللہ، اے لوگ، سبحان اللہ۔ میں بندیال دی پردہ میں استاد مناتام سے بندیالی رحمت اللہ لے گل سن دے پہ ہو، علمی گل لائیں، ٹھیک ہے نا، علم اڑتا پہ دے، شاید تو سملا سنو ایک آدمی توجہ فرماؤ۔ حضرت سید فخر الزمان شاہ صاحب رحمت اللہ، سبحان اللہ، استاد صاحب میں نے حکم دیتا کہ کتاباں جا رہے کھولنے، ذرا ان کتاباں کو جھاڑو چاہتے کھولو چاہ۔ میں کتاباں کو جھاڑ کے جو رکھتا پیا، میں ہی کتاب میں لکھے تو سید فخر الزمان شاہ صاحب دا کارر دوتے خط لکھے۔ سبحان اللہ، آنکھو سبحان اللہ، سبحان اللہ۔ آپ نے استاداں کو لکھا کہ فرمایا حضور اے دسو علماء میرے کو پوچھ دین کہ جے ملے اسم اشارہ تے مشارہ نے لے جمع تھی ونجن ترجیح کے کو ہوندی۔ سبحان اللہ، جب جڑے خطیب بیٹھن علماء میں بیٹھن جا میرے قریب با میں نالا، سبحان اللہ، تاکہ او خوش تھی ونا تے میں انہاں دے خوش تھی۔ سبحان اللہ، آپ نے لکھے جے ملے اسم اشارہ تے مشارہ نے لے جمع تھی ونجن ترجیح کے کو ہوندی۔ سبحان اللہ، اللہ اکبر، سبحان اللہ۔ اسا صاحب رحمتہ اللہ علیہ، اسا مولانا جارم سے بندیالی لکھا، مولانا حضور اساں تھارے نال مقابلہ تے نہ کر سکدے، تسا عالم بھی ہوے تے ولی بھی۔ سبحان اللہ، اسا دا لکھا حضور تسا عالم بھی ہوے تے ولی بھی ہوے تے حضور تسا بہتر جان دے وے فقیر دی اے راہ ہے کہ جے میرے اسم اشارہ تے مشارہ الی جمع تھی انہاں ترجیح مشارن الی کو ہو۔ سبحان اللہ، آپ نے مثال دیتی کہ جملے قبر دے وچ میت ویندے اون دے کول ترے سوال ہوندے۔ سبحان اللہ، من ربو کا تیرا دین کو، او تیرا رب کو، ماں دینوں کا تیرا دین کیا، تے تریجا سوال ہوندے ماں تقول فی حق حاضر رجل، جب من نبیوں کا، اون ویلے حاضر رجل دا لفظ ہوندے کہ فرشتے اشارہ کرتے ہیں حضور دی طرح۔ سبحان اللہ، گل سمجھائے ہوں تو آرے عقیدے دی گل، سبحان اللہ، ہو سکتے اسے گل تے بخشے تھی، سبحان اللہ، فرشتے اشارہ کر دیں، کیوں حضرت اشارہ کر دیں، تو جرا اشارہ کر دیں نا وہ اسم اشارہ ہے بھازا، تو جین دے طرف اشارہ کر دیں پہنے مشارہ نہیں لائے۔ سبحان اللہ، ٹھیک ہے نا، تو ہون ایک کنات ہے، میں دے پرو کوئی بندہ ہوئے تو میں اشارہ نہ کر سکتا کیونکہ میں نہیں دیکھ سکتا، تے فرشتے اشارہ کرتے ہیں اے قبر جانا والے اس محبوب کو جانتے ہیں کون ہے۔ سبحان اللہ، حضرت امام نے دسو کہ اون والے کوٹ چاننے دے قبرستان تو، ملتان دے قبرستان تو گھن کے، پاکستان دے خطے کسے قبرستان تو گھن کے، مدینے تک حضور تک حجابات اٹھوے دے، قبر آلا نبی کو دے دے، میرا مصطفیٰ امتی کو دے دے۔ سبحان اللہ، ایمان نال دسو جرا قبر انچ دے تھا پئے سادے عرس کو نہیں دے۔ سبحان اللہ، سبحان اللہ، گل مک نہ گئی، وہ جرا قبر انچ دے تھا پئے میرا سونا، اے تا کائنات شیشے دی طرح چمک دی پئی ہے،
تیرا نبی قبر چ دیکھ سکتے مننا تو سی میرا مصطفیٰ پوری کائنات کو بھی دے سکتے سبحان اللہ۔ بزرگوں اور بھائیوں، تو حضرت فاروق اعظم رضی اللہ تعالی نے فرمایا، اے میرے یارو، میرے یار دے یارو، اللہ دی قسم میں تمہارے بچے نال بھی پیار کردا، لیکن ایک علم دا پہاڑ ہے سبحان اللہ۔ عبداللہ بن عباس، اے قرآن دے سورتاں دا شان نزول جانے، آیاتاں دا شان نزول پکائی بدے، اس وقت میں چھوڑی چی پیدا فاروق اعظم تے تہاڈے نال بھی بہن سبحان اللہ۔ بزرگوں بھائیو، یقین کرو میں تانوں ایک گل سنانا پیا کہ حضور قبلہ سید بدر الزمان شاہ صاحب رحمتہ اللہ علیہ میرے کو تشریف کیوں لے بکھا رہے، سبحان اللہ اللہ گل سنائے ایمان تازہ تھی سی جاد دے بیٹھے پرانی یاد میں بلا بلینا پیا سبحان اللہ، اور انشاءاللہ تو سمجھ تصدیق سے کرو باقی آپ سب کی مفتی صاحب نے غلط بیانیں نہیں کی سبحان اللہ۔ تے میں کہ حضور کچھ تناول فرمائے، سو فرمایا نہیں مفتی صاحب، تے میرا کھانا پیر پھئی دے کولے تے تمہارے کول چاہ ضرور پیسو سبحان اللہ۔ ہم نے چاہ پیتی تے میں بیٹھا اس پاسے تے حضور نے ایویں عین نگاہ پھڑ کے میری طرف سبحان اللہ سبحان اللہ، اور میں جو ڈٹھا نا یقین کرو میں تاب نہ ملا سکتا، میرا نظر جھک سبحان اللہ۔ آپ مسکران فرمایا مفتی صاحب کہ نظر پا کے تے تھلے جھکانے دیو، اگر تھوڑا چیا دے تھے نا تو رے کم پر منی حاصل سبحان اللہ سبحان اللہ۔ آپ نے فرمایا اسا تو او شخص ہیں، سن دے بیٹھے ہو جی جی، نہیں نہیں یار سن بیٹھے ہو، اونچی آواز ہوے مینوں پتہ لگے۔ آپ نے فرمایا مولانا اسا تو او شخص ہیں کہ میرا ایک مرید ہے پیٹی میں صبح ہائی تے دیتا کھڑا ہے جو نواز چامی دیتا ہے گھر بنا سبحان اللہ۔ فرمایا اسا تا دیوانہ کر دے لیا سبحان اللہ، اسا یوں ہے بیٹھے ایمانی گل ہے، میرے اج پانچ پروگرام ہیں پیر بھائیوں کو پوچھ گنو سبحان اللہ، لیکن انہاں دی زیارت سبحان اللہ وہ کدی بھی سانو مجسم نہیں ہو سکتی، تو اس واسطے فرمایا بغیر انہاں دی زیارت دے سارے واسطے پیسے سعادت ہے اور پیسے بخشش بھی ضروری ہے سبحان اللہ۔ حضرات میں جناب نو عرض کیتے کہ انہاں دی تعظیم جس طرح ہی نے حیات بھی چھڑ وصال تو بعد سبحان اللہ۔ دیکھو نا تعظیم دے بھی کچھ آداب ہوں، علماء لکھ دیں کتابوں دے وچ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جنگ خیبر دی واپسی تو واپس آ کے منزل صحباد اتے علی مرتضی شیر خدا کو بلایا کہ فرمایا علی تو ذرا تھوڑ جی گود بچھا دے تے میں اپنا سر اکتر رکھ کے آرام کر گھنا تے تو بیٹھا رہے تے میں آرام کر۔ سبحان اللہ، علی مرتضی شیر خدا نماز نہیں پڑھی، سید القونین نے نماز پڑھ کے دی ہے سبحان اللہ، حضور دیا وہ انکار نہ کرے کہ سونا میں نماز نہیں پڑھی سبحان اللہ۔ آپ سمجھے دے ہیں کہ نماز تبلا پڑھ سکتے ہیں دیدار مصطفیٰ کی سبحان اللہ، گود بچھا دیتی سرکار سے گروپ ہو گیا بتقاضا بشری اور حزن دی وجہ کر کے پریشان دی وجہ کر کے نماز علی کو چھٹ گئی، اکھ وچوں آنسو آ گئے، سرکار نے نبوت دی اکھ کھولی، سرکار نے فرمایا علی لما تبکی کیوں رو دے سبحان اللہ، لما تبکی کیوں رو دے سونا، سرکار نے تو نماز پڑھ کی دی میں نہیں پڑھی، سورج غروب تھی گئے ڈیڑھا ڈیڑھا رو گئی سبحان اللہ، سرکار نے فرمایا رو نہیں، جس نبی نو گود اک پاتی پائیں جیویں کائنات اللہ دی تابعداری کرے دیئے میں مصطفیٰ دی بھی تابعداری کروں، سرکار نے اشارہ کیتے سورج واپس آ سبحان اللہ۔ علامہ
سجود ایک دن کتابوں دے وچ مزہ آندا پے جی جی سبحان اللہ علامہ سجودی کتابوں دے وچ لکھ دے ملتان والے دوستاں دے پہن میں اگلے جوہرا ملتان وی گیا میں اوتھے ہن میں کو دسے دے پہن کے سو کو مل نہ سکے باگر تساں نہیں مل سکے اساں ملنا ہے سبحان اللہ بہرحال حضرت اسماء بنت عمیس فرمائیں جویں سورج لتھا ہویا واپس آئے سبحان اللہ تلکا مچ گئی کہ قیامت تنیا سبحان اللہ کیونکہ قیامت نے جویں سورج غروب کر دے نا تو بلا اللہ کو اجازت کھن دے کہ اللہ ہوں اتھو پچھا مل ونیا کہ اتھو طلوع کر سبحان اللہ صحابہ نے لٹھے کہ شاید قیامت آ گئی سبحان اللہ سبحان اللہ لیکن وہ پتہ چلا کہ قیامت نہیں آئی حضور علیہ السلام دے دماغ علی المرتضیٰ نے نماز نہیں پڑھی تے سورج غروب ہو گئی مصطفیٰ نے اشارہ کر کے واپس کیا سبحان اللہ آل حضرت امام سنت مجددین ملت فرمائیں سورج جلتے پاؤں پلتے سبحان اللہ نہیں سبحان اللہ چاند اشارے سے ہو چاند سبحان اللہ سورج جلتے پاؤں پلتے چاند اشارے سے ہو چاک اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اندھے نجدی دیکھ لے طاقت رسول سورج کمر چند واقع نا تفسیر موجود ہے علماء جان میں تو بہتر جان دے کہ حبیب جمنی وہ جڑا آیا سہی نا اس آخ کہ تسا گلا چھوڑو میں یہ سوال کرسا جا جواب ہی نہیں دے سا سبحان اللہ سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا حبیب جمنی او کیڑی گل ہے کیڑا تیرا سوال ہے بم چئی ودے دس سبحان اللہ تے کو بھلا ہے نا تو بیا کو ملتا نہیں اللہ دے محبوب نال گل نہیں کی سبحان اللہ چنانچہ اس کے کہ حضور اے آدھن جادوگر ہو حضور تے اسمانہ تے جادو نہیں چلتا ایمیں کرو چند کو ٹوٹے چا کرو تو میں حضور دا غلام بڑھتا سبحان اللہ ہن جڑ جبڑے ابو کوائے پہاڑی کھڑی ہے نا سرکار دی ولادت دی جگہ دے نال ٹھیک ہے نا تے میں 3 نومبر کو اوتے چڑھیا سبحان اللہ منظر دیکھ ایا 3 نومبر دے سبحان اللہ سبحان اللہ کہ اللہ دا محبوب کیویں چڑھے تے سرکار نے کیویں آستین ٹنگی ہے تے چند دے دو ٹکڑے کیتے کتاباں دے وچ سرکار نے آستین کو جو ایویں کیتے چند کمبن سبحان اللہ سبحان اللہ وہ ایک اشارے دیئے برکت ہے میرے مصطفیٰ دی کیا طاقت سبحان اللہ اس وقت اعلیٰ حضرت فرمائیں کہ سورج جلتے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک سورج جلتے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی اندھے نجدی دیکھ لے طاقت رسول اللہ حضرت اس وقت میں عرض کی تھی کہ انہاں جواب کا احترام یقین فرماؤ جیرا ہینے حیات دی بھی چھئی وصال تو پاک سبحان اللہ بزرگ اور بھائیو بات جماعت سبحان اللہ سبحان اللہ جنہ دی اساں زیارت واسطے ہاں سبحان اللہ اے یارو جڑے کچھ نہیں کر سکدے تے بالکل موئن انہاں دے کول کوئی وے دے نہیں ایمان نال دسو اے کیوں دنیا دی پئی ہے سبحان اللہ دلیل ہے اس گل دی کوئی اپ فیوز اور برکت تمہیں جاری بھی ہے نگاہ بھی فرمے دے پائے سبحان اللہ
سبحان سبحان اللہ دیکھو نا جتنا اللہ دا نیک بندہ تے سید نور الزمان رحمت اللہ علیہ سید فخر الزمان رحمت اللہ علیہ سید بدر الزمان سبحان اللہ اور جتنا جلوہ گھر ہمیں نتھا کیوں نہ دیوے بلن تے کیوں نہ فائدے ممبے ٹھیٹھا مفرس سبحان اللہ سبحان اللہ آئے میرے میری چاند اپنی عقیدہ دی گل سنا ہر دفعہ سنا سبحان اللہ آخری گل ٹائم اے میرے یار غار کے جانشین سبحان اللہ اے میرے پیارے نور الزمان سبحان اللہ اے میرے یار غار کے جانشین اے میرے پیارے نور الزمان صاحب صدق و صفا آپ سا دیکھا نہ سنا آپ سا دیکھا نہ سنا صاحب فکر و نظر سبحان اللہ عالی گوہر یعنی فخر سبحان اللہ صاحب فکر و نظر عالی گوہر یعنی فخر صاحب جود و سخا آپ سا دیکھا نہ سو سبحان اللہ مرحبا مرحبا اے کوٹ چانن کے اے جانشین سبحان اللہ اے میرے پیارے بدر الزمان چار سو آتی ہے صدا اے میرے پیشوا چار سو آتی ہے صدا اے میرے پیشوا اے میرے پیشوا آپ سا دیکھا خالق الامجد استان استان کو باد و شاد فرمائے اور قیامت تک استان دفیض جاری فرم ساری فرمائے جتنے حضران تشریف فرما ہو سارے کی تدب سلام پیش کرنا اللہ تعالیٰ دعا خطوالت میرا خاتمہ بالخیر فرماوے اور انہ پاک ہستیاں دی صحبت ساری اللہ قیام قیامت تک باقی فرماوے آخر دعوانا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وَعَلَىٰ عَلِكَ وَصَحَابِكَ يَا سَيِّدِي يَا حَبِيبَ اللَّهِ حضراتِ گرامی آپ حضراتِ سامنے حضرت علامہ مولانا مفتی غلام سرور قادری صاحب نے بہت پیارا علمی اور عقائد دے حوالے نال خطاب فرمایا میری دعا ہے قبلہ مفتی صاحب دے علم دے اندر عمل دے اندر اور خصوصاً صحت دے اندر اللہ برکتاں عطا فرماوے ایسے علماء کرام دا سایہ جماعت اہل سنت تے تقدیر اللہ تعالی سلامت با قیامت فرماوے کل صبح تو لے کے اس وقت تک آستانہ عالیہ نوریہ فخریہ بدریہ سراجیہ
اس دے اندر علمی عملی تربیت دا پیغام جاری و ساری ہے. کوئی ایسی بات اس آستانے اتنے نظر نہیں آ رہی جڑی خلاف شرع ہو بے. ہر چیز شریعت مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے مطابق ہے. باقی ساڈے اپنے اعمال نے جس نو جتنا قرب ہے اتنا ہی مشائخ نے اس نو نوال لیا ہے. چہرہ تے خوبصورتی اے ساڈے مشائخ دی محبت تے تربیت دا اثر ہے. بہرحال اتنا وقت نہیں کیونکہ پہلا پیغام ہے کہ پیر طریقہ رابر شریعت پیر سید قمر الزمان شاہ صاحب آپ نے فرمایا کہ جتنے علماء صوفیاء تشریف لے کے آئے نے اپنے علاقے دے علماء انہاں کی گزارش ہے کہ سٹیج تے تشریف لے کے آ بجن. یہ تہاڈے واسطے سٹیج بنے ہیں. دوسری بات میں برادر اکبر صوفی باصفا پیکر اخلاص و وفا جناب صوفی غلام رسول صاحب دی بارگاہ دے اندر آپ دی خدمت دے اندر گزارش کر سکاں کہ تشریف لے آؤں اور نذرانہ عقیدت منقبت خانگاہ آستانہ عالیہ نوریہ فخریہ بدریہ سراجیہ دی خدمت دے اندر بارگاہ دے اندر اپنی منقبت پیش فرماون. بس چند لمحیاں تو بعد انشاءاللہ پیر صاحب بھی تشریف لے کے آسن تے خصوصی خطاب جڑا ہے وہ بھی انشاءاللہ چند لمحیاں تو بعد. کلام شریف جنا آپ آپ تک جی اے او اور شریف ہے کہ تساں آیا ہو تے تہانوں اے نہیں کہ تساں پیسے لے کے آؤ. آج دیکھ کہ تساں کتنا کچھ کلام شریف پڑھ کے آیا ہو کتنا کچھ درود پاک پڑھ کے آیا ہو. وہ جتنا بھی کلام شریف ہوئے درود پاک ہوئے ساڈے بھائی جناب ماسٹر جناب عبد الغفور صاحب تشریف فرما نے انہاں کولو تساں اپنا کلام شریف درود پاک نوٹ فرماؤ. ماشاءاللہ او تشریف فرما نے دیوان نال نعرہ تکبیر بھائی اگے اگے تھوڑے تھوڑے تشریف لے کے آؤ. یہ جڑی آج نہیں تھوڑی تھوڑی گرمی ہے نا یہ سام محبت والی گرمی تسلیم فرماؤ. مہربانی فرماؤ جتنے عقیدت مند ہو اکثر یہی ہونا ہے کہ جتنے نزدیک آ سو اتنا ہی اللہ تعالیٰ تانوں قرب عطا فرما سی مشائخ دا جڑے پرے بیٹھے ہو اس آئے تل ان شاء اللہ. باقی جتنے مریدین متوسلین عقیدت مند جتھے جتھے بیٹھے نے انہاں کے ٹھنڈی ٹھنڈی ہوا بھی چل پئی ہے. میں اتنے اقرار کر دیا یہ ٹھنڈی ہوا انج نہیں چلی سائیں راضی ہوئے نے تو چلی ہے. انہاں فرمائے گرمی گرمی نہیں بلکہ یہ ساڈے عشق دی گرمی ہے. اسی واسطے کہن والا کہندا ہے کہ بے شکی حسنی نعرہ تکبیر نعرہ رسالت
یاد تارا کہ پیر طریقت برابر شریعت پیر سید سراج الزمان شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دیاں وہ یاداں وہ گھڑیاں یاد آ رہی ہیں کہ جس وقت آپ محفل پاک دے اندر اسی طرح سبحان اللہ سنے کان اللہ اکبر آواز تشریف رکھو ماشاء اللہ تشریف رکھو اپنی اپنی جگہ تے میں ایک شعر سنا کے کیوں نہیں بات کو مختصر ایک کام ختم نہیں ہون والا اے صبح قیامت تک جاری ہے ایتھوں ہی کرنا سبحان اللہ سبحان اللہ پیر صاحب دی یاد دے اندر ایک شعر تے اس بعد انشاءاللہ میں اپنے بھائی صوفی بار صفا بہت پیاری منقبت آستانے دے حوالے نال پڑھنے نے شعر میں قبلہ پیر صاحب دی نظر کرن لگی اواں کہ اج او یاداں آ رہی ہیں کہ فرمایا ٹر گئے دلداری غلام سرور غلام رسول صاحب کی خدمت کے اندر گزارش کر سکیں کہ آپ منقبت شریف پیش فرما سن آپ آستانے نال بڑی محبت سے بڑا پیار کرنے نے نعرہ تکبیر کے نعرہ رسالت ڈرائیور حضرات 55-70 جہنی بھی گڈی راستے تو ہٹا کے نے 55-70 گڈی جہنی بھی کھلوتی مہربانی کر کے اور راستے تو ہٹا کے تمام احباب ذوق اور شوق دے نال درود پاک دا نذرانہ پیش کر سبحان اللہ صلی اللہ علیہ کایا یا رسول اللہ وسلم علیہ رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ دو شعر نعت پاک دے پیش کر کے اس بعد انشاءاللہ رکھ کے سر کاغذ دے
ਦੱਸਦੇ ਤੈਨੂੰ ਕੀਤੇ ਦਾਨ ਕਲੀ ਮੇ ਤੈਨੂੰ ਕੀਤੇ ਦਾਨ ਕਲੀ ਮੇ ਹਜ਼ੂਰ ਅਨਵਰ ਹਜ਼ੂਰ ਅਨਵਰ ਹਜ਼ੂਰ ਅਨਵਰ ਹਜ਼ੂਰ ਬੋਲਾ ਉਹਦਾ
شان مرشد آ پیر سراج سرکار مناو تیریا پیر سراج سرکار مناو کر تیریا وسے تیرا دربار نو کر تیریا وسے تیرا برابر شریعت پیر سید قمر الزمان خان صاحب دے گوشہ صاحبزادہ پیر سید تنزیل الرحمان صاحب اب دیگر گوشہ حضور پیر سید سراج الزمان صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے دیگر گوشہ پیر سید برہان الزمان شاہ صاحب آپ دی خدمت دے اندر میں گزارش کر سکاں